سیانے کہندے نیں کہ نیکی کر دریا میں ڈال، پر اپنا حساب پٹھا اے۔ جدوں وی نیکی کیتی اے، اوہ اگلے تے پے گئی اے۔ میں اک دن دوپہری گھروں نکلیا، باہر گلی چ اک منگن آلی، نال اوہدا اک چھوٹا بچہ۔ بچے اوہدی سنڈلی وگن ڈئی ایدھر نوں۔ میں جناب، اوہ باہر بہہ کے روٹی کھان ڈئی اے تے میرے نا اندر دا انسان جاگیا۔ میں کہیا، "بھین جی، تسیں اس طرح کرو، اندر گلی چ آ جاؤ، میرے گھر آلی گلی چ آ جاؤ۔" اوہ جس لے گھر آلی گلی چ آ گئی میرے کہن تے، تے اس لے نا اوہ وڈا پیپ ای تے اوہدے تے سیمنٹ کر چھڈیا سی، تے اوہ اک بینچ دا بینچ بن گیا سی، لمبا دا لمبا، ٹھیک اے۔ تے میں جناب نیک آدمی، میں اوہدا اوہی نیانا جیہنے کچھی وی نئیں پائی دی، ہیں، تے سنڈلی اوہدی وگن ڈئی تے میں اوہنوں انج کر کے چکیا تے جا کے نا انج کر کے اوہ بنی تے بہا تا۔ اوہنوں چھوٹا بچہ سی، اوہ بنی تے میں اس طرح بہایا، اک لت اوہدی ہوا چ تے اک اس طرح بہا تا۔ مینوں کی پتہ کہ بچیاں the balance نئیں ٹھیک ہوندا۔ میں انج کر کے بہایا تے نال ای ٹکر دا وجا ای اوہ بابا آ ایتھے۔ بچہ کہ جی؟ بچہ فل اچی آواز چ رویا۔ میں نئیں کھلوتا اوتھے فیر۔ میں بابا نیکی کردے کردے گندیاں بددعاواں لین دا شوق ہے نئیں، نکل گیا میں۔ بچے نئیں پکڑے؟ نہ، میں لے، میں آپ ای چک لیا کہ گالاں وی تے اوہنے کڈھنیاں۔ اوہ بھائی، اللہ دیکھدا جی۔ ٹھٹھر دیاں سردیاں ہون، فل ٹھنڈ۔ مینوں نا دو عورتاں نے ہتھ دتا، اوہنے کہیا، "بھائیا، اودھر نوں توں چلا تے سانوں وی لے جا۔" تے میں کہیا، فیر میرے نا اندر دا انسان جاگ گیا۔ میں، توں جوان آ بی بی، تینوں نئیں میں کھڑ سکدا۔ تے خیر اوہ ہے سی بابر صاحب سس تے نونہہ۔ اچھا۔ میں، تینوں نئیں میں کھڑنا، نونہہ نوں میں کہیا، تینوں نئیں کھڑنا۔ سس ولوں میں من گیا، میں کہیا تینوں لے جاں گا، توں بڈھڑی مائی اے۔ ہن سس میرے پچھے بہہ گئی اے، سویر سویر the time ہووے۔ جناب، جدوں سس بہہ گئی اے پچھے تے اوہ نونہہ کہندی کہ چلو مینوں کوئی رکشہ لبھے گا تے میں آ جاں گی مگر مگر، ایہنوں تے لے جا۔ پچھے بہہ دا تے موٹر سائیکل ٹر، تہانوں پتہ، پمپ تے میں جا کے کھلارتا۔ مہنگائی، پرانے دور ای مہنگائی جنی مرضی ہوندی رہی اے، پوانا 100 دا ای پٹرول۔ ساڈے واسطے کوئی مہنگائی نئیں، کیونکہ پوانا ای 100 دا۔ چوہدری صاحب، میں جدوں انج کر کے کھلاری اے نا، تے مینوں چھوٹا پیشاب آ گیا۔ میں موٹر سائیکل انج کر کے کھلاری اے تے مائی وی اتر گئی اے۔ ہن مائی نے جناب ماڑی جیہی لیلن دی جتی پائی تے اوتھے پیر ٹھرے تے ہن مائی دے فل۔ تے میں جناب مضبوط ٹک ٹک سوہنیاں اڈیاں آلے بوٹ پائے تے ہن انج کر کے میں اجے دیوگن وانگوں انج کر کے اتریا، آؤں کر کے جدوں اتریا تے مائی دے پیر تے پیر رکھو گیا بابا۔ ہن مائی دا پیر فل چلیا گیا۔ ہن میں اپنے نوں نیکی کرن ڈیا کہ مائی لے کے ترے تے۔ اوہ جناب، ہن تے لگ گیا پتہ کہ میرے کول کیہڑی غلطی ہوئی اے۔ میں چپ کر کے نا سدھا پمپ دے واش روم چ وڑ گیا۔ واپس آیا تے ڈر گیا، مائی غائب۔ مائی دے پیر لے دی۔ مائی میں غائب ہو گئی۔ مینوں ٹینشن کہ ہن مائی کسے دی پوری کتھوں کر کے دینی۔ ٹھیک اے، خیر مینوں کوئی سمجھ نہ آئی، نہ میں کسے نال ایہہ گل کیتی۔ میں سکون نال موٹر سائیکل 100 دتا تے تر پیا، ٹر۔ اگے گیا تے مائی میرے توں ستی دی پیدل ای تری دی اودھر نوں۔ میں جا کے فیر مائی دا ترلا کیتا، میں کہیا، "مائی جی، بہہ جاؤ، تہاڈی مہربانی۔" مائی نے اک واری میرے نال دیکھیا غصے نال، فیر حساب لایا کہ ہن حل کوئی نئیں، سویر سویر the time اے، رکشہ تے کوئی لبھن نئیں ڈیا، فیر پچھے بہہ گئی۔ ہن جناب، اسیں جدوں تر کے اوہناں دے پنڈ دے نیڑے پہنچ گئے آں تے اگے اوہدی نونہہ میرے توں پہلے پہنچ گئی تے اوہ فل ڈری دی کہ مڑا سس لے کے دوڑ گیا۔ میں کیہڑا کوئی سس لے کے دوڑ جانا سی۔ اوہ بھائی، اوہ فل ڈری دی کہ گھر جا کے کی جواب دینا کہ سس کتھے چھڈ آئی آں۔ توں تے اگے جان چھڈانا چاہندی سی اوہدے توں، اج چھڈائی وی پتہ نئیں کتے کچھ۔ خیر، میں اگے گیا تے مائی، اوہ کڑی دے ساہ چ ساہ آئے کہ سس وی محفوظ ہیگی اے۔ اوتھے جا کے، پنڈ دے نیڑے جا کے تے اگے ہور عقل آ گئی مینوں۔ میں کہیا، "ہن دونے بہہ جاؤ۔" شہروں نئیں اوہناں نوں بہایا کہ توں بڈھی آ تے توں جوان، اوتھے عقل ڈران ڈیا۔ جدوں بالکل اوہناں دے پنڈ آ گئے، جتھے ساریاں نے ویکھنا، اوتھے کہیا، "دونے بہہ جاؤ۔" میں سکون نال جان ڈیا۔ تے موٹر سائیکل دا جیہڑا سلنسر ہیگا نا بابر صاحب، اوہ نا کتے تھوڑا جیہا پچھوں ٹٹ گیا، صرف اڑے دا ہیگا سی۔ اگے موٹر سائیکل دی حالت جس طرح دی وی ہے سی، اک بندے نے اشارہ کیتا لفٹ واسطے۔ میں کہیا، کوئی گل نہیں، لفٹ دینے آں تینوں۔ لفٹ بیٹھا، ہلے موٹر سائیکل تھوڑی دور ہی گیا، سلنسر پچھوں ٹٹا، اگوں لگا رہ گیا تے چنگیاڑی نکلدی آ۔ میں موٹر سائیکل کھلاریا، ادھر ادھر ویکھیا، مینوں اک گندی لیر لبھی آ، ٹاکی ٹائپ۔ اوہ جناب میں سلنسر نوں انج کر کے بنھی اے تے اس طرح لیر پھڑی اے۔ جیہڑا لفٹ منگن ڈیا سی نا، میں اوہنوں لیر پھڑائی اے۔ میں کہیا، ہن پورے سفر چ انج پھڑ کے تے فیر پھیرنا۔ گرمیاں بڑیاں عروج تے ہن۔ تے میں انج کر کے اتے جھاتی ماری خسریاں والے، میں ویکھیا، میں کہیا، یار، اینی گرمی اے، مینوں وی پیاس لگی دی اے۔ آہو، تے بھکھ وی لگی دی، تے ایہناں دا کی بنے گا ایہناں دا؟ تے سستے زمانے، پیسے جیب چ حساب دے ہوندے رہے سی۔ تے جناب درجن کیلے لے لئے۔ خسریاں واسطے۔ کیہڑا مامے ول چلا سی؟ خسریاں واسطے جناب درجن کیلے لے کے۔ تے کوئی عقل موت نہیں کہ خسریاں دے ڈیرے تے جان دے وی کوئی آداب ہوندے نیں۔ پتہ ہی کچھ نہیں۔ کیلے چکے دے نا تے وڑ گیا جناب۔ مینوں کی پتہ کہ کی حساب ہوندا بھئیا۔ میں اوہناں دی بیٹھک چ وڑیا تے جتی سمیت ہی جناب اوہناں دی چٹائی تے پھرن ڈیا۔ مینوں کوئی سمجھ نہیں آئی، اچانک جناب کوئی اس طرح کوئی حملہ نہیں میرے تے ہویا۔ اک خسرا آیا، اوہنے مینوں آؤں چک کے تے سائیڈے سٹیا۔ اس دن مینوں پتہ لگیا کہ خسرے مرد ہی ہوندے نیں، ایہناں چ فل جان اے، فل جان ای اوہ۔ آؤں چک کے اوہنے مینوں سائیڈے لایا تے میں اچانک ٹینشن چ آ گیا کہ کیلے وی میں لے کے آیا، نہ میں کسے نال بدتمیزی کیتی اے، آخر ایہہ اینا غصے چ آ کس طرح گیا، ہویا کی اے؟ خیر، اک ہور خسرا آیا، اوہنے میری جان چھڈائی۔ اوہنے کہیا، "او نہیں، بندہ چنگا، ساڈے واسطے کیلے لے کے آیا، تینوں کی ہویا؟" کہندے، "لے، اج اسیں کوئی ایتھے محفل کرنی سی، کوئی مذہبی، تے ایہہ جناب جتی سمیت ہی ایتھے پھرن ڈیا اے۔ اسیں ایڈی محنت نال چٹائی صاف کیتی سی تے ایہہ جتی لے کے پھرن ڈیا اے۔ ایڈا ہی ایہہ سائیں ساہ نہیں لیندا۔" ساڈا اک بیلی، ہاں، میں تینوں دسنا کہ نیکیاں جیہڑیاں اتے پے جاندیاں سب، نیکیاں جیہڑیاں سمجھنے کہ اپنے نوں پتہ نیکی کرن ڈیا، تے اگلے دی فل ٹینشن۔ بیمار ہو گیا، بیمار ہو گیا ایڈا شدید کہ ہسپتال چ کمرہ لینے پے گیا۔ راتیں جناب اوہنوں کتے تھوڑی جیہی جاگ آئی اے۔ اوہنوں تے پتہ سی کہ فقیر آدمی اے، ایہدیاں دعاواں قبول ہوندیاں نیں۔ اٹھیا، اوہنے کہیا، "ملک جی، میری اک التجا اے تہاڈے اگے۔" میں جی، "حکم کرو۔" کہندا، "بس توں میرے حق چ دعا نہ کریں۔ توں دعا کرنی اے، اوہ تے پٹھی پے جانی اے۔ توں نہ کریں میرے حق چ دعا، میں ٹھیک ہو جانا اے۔" تو ایہہ گلاں سن، ایہہ چھوٹے چھوٹے واقعات ہوندے نیں جیہدے چ بندہ اپنے ولوں کچھ بہتر کرن دی کوشش کرن ڈیا ہوندا۔ میں کہن دا، اوہ کرنا کچھ ہور چاہندا، کچھ ہور ہو جاندا۔ کی خیال اے؟ تہاڈی ساری زندگی وچ کوئی نہ کوئی ایسا واقعہ ہوئے گا کہ بندہ کسے نوں کچھ ہور کہن ڈیا ہوندا، اگلے نوں کچھ ہور سناؤن ڈیا ہوندا۔ ایسا ہے کہ نہیں؟ بعض اوقات تعلقات، ریلیشن شپ، ایہدے چ وی اس طرح ہو جاندا کہ بندہ ہو سکدا اپنے بھرا نوں، اپنے کسے چاہن والے نوں غصے نال کہندا، "میں تینوں وڈھ چھڈنا، کٹ چھڈنا تینوں۔" حالانکہ دلوں نہیں اوہ کہن ڈیا۔ تے اگلا بھاویں ساڈے دو سٹاں کرا دے کہ تیری جرأت کہ توں مینوں کٹ، تے بندہ کہندا، "یار، میں تے ہور نیت سی، ہمارا بڑا کوئی ہمیں گالیاں دے رہا ہو۔" تو ڈیپ ڈاؤن، اوہ اردو چ شروع ہون لگا سی۔ کوئی ساڈا وڈا سانوں گالاں کڈھن ڈیا ہوئے تے کتے نہ کتے اوہنوں پتہ ہوندا اے کہ یار، میں اک مان نال گالاں کڈھن ڈیا۔ اک مان ہوندا نا کہ یار، میرا چھوٹا، میں کڈھ سکنا گالاں، تے چھوٹا اگوں اوہدی داڑھی پھڑ لے یا اوہدا گلما پھڑ لے، دکھ ہوندا فیر۔ اس واسطے ایہہ ساریاں گلاں تے چلو تہانوں سنائیاں، لیکن اصل گل ایہی سی کہ جے کوئی وڈا کچھ کہہ وی چھڈدا اے یار، تے صبر کر چھڈنا۔ ٹھیک ہو؟ آہو، ٹھیک اے، کوئی گل نہیں، خیر اے۔ باقی بادشاہو، خوش رہو، آباد رہو، شاد رہو، اور میری دعا اے کہ تہاڈے سلامت رہن۔ ٹھیک اے، ہو گیا جی، مہربانی سر، شکریہ۔